تو علی دیاں تریوے دھیاں زندان دیاں سلاخاں آپ کے مٹی تے بیٹھ گئے بھائی لاہور علی سین دی نگاہ بی بی رو کے پیا دی علیا ہن دعا مانگ انشاءاللہ غازی دی بہن مر جاوے مرحبا مرحبا بہن بازار چ نو منگی رو کے پیا دی او ہندا آ گئی ہے جڑی میری چادراں صاف کردی ہائی جڑی اپنے والا نال میری نالین صاف کردی ہائی اج شام دی شہزادی ہے تے میں شام دی کہہ دینا بی بی رو کے پیا دی ہے رقیا ہی او تو وقت ہے جس نو زینب انتظار چھئی بی بی آدی اج ہندا پوچھے نہ کوئی نہ دساوے میرے کولاسی نہ میں آپ پہ دس لیسا ساریاں مٹی کے بیٹھیں روی ازاداروں کڑی ہر نکلی زندان دباروں تیرا اور میرا چوتھا امام سید ساجدین زین العابدین زنجیران دے مسلح تے سر رکھ کے رات رہنے بادشاہ دے زانوں بلندن تلیاں زخمی پیرہ چونکہ خون پہ آوان دے یعنی 1545 میل دی آخری سائی سجاد زندان اس کے دھیے مرحبا مرحبا پیرہ چو خون زانو بلند زانو تے زخمی ہاتھ ہتھاں تے زخمی پیشانی چونکہ پتھر لگ لگ کے بادشاہ دا سر مبارک زخمی آئی عزاداروں تے رتبہ پہ یاد ای آپ کہہ دی ای جڑا پڑھدا قران ہے تے روندا راتے ادی ذرا کرسی رکھ معاف کرے سادات انن کوئی نہیں پتا کرسی رکھی گئی کنیز کرسی تے بہ گئی تیرا رات رونا لئی امام زمین تے پر ہندن کیڑا پتہ ہی جو کائنات اجڑ کے شام میں چاہ گئی ہے میرے امام دی رات ودیئے تے خون دے قطرے مٹی تے ڈھٹھین تے قطریں تے پئیے ہندہ دی نگاہ تڑ پیئے آدھی اللہ مام ایتا اکھا چو خون پیئے روندے ان دی گردن جھکی ہوئی ہے اندہ تا گالوی سارا زخمی ہائے غریبی عزادارو چا گلیا چا رو سکتے جڑے جملہ ہون پیادا دی ہٹنا میں سلام کرا اس سار چاوے میں اس تو پچھا قرآن سونا پڑ دے میرے پیران نال کو نسبت اس تمہیں دیاں قیدہ رہا کرا ماما عزادارو حل گئی شام دی نگری جڑے ویلے ہندہ دویں اتمتھے تے رکھے قیدی میں دا سلام سیدہ دیدہ یما نراز نوے ہتواری والی سلام مرحبا مرحبا صدقہ دردان دو وین سن لو زندگی دا کڑا پتا عزادارو جڑے ویلے دائی دا نام آئے ہندہ دیا قیدیا میں نو دائی نزدے میں دائی ہاں تبا کردے بابے سجا دی وہوا وہوا رنگ ہو رہے بگلی سیدادا سیدہ دے دائی نہ سدینا مائی چا سدینا حقواری سلام والی آکھ ایمیں آداران دا ہندہ دے سلام ود دے آئیں امام دی رات ود دی آئیے ہندہ ایک قدم گواد کے پیا دیے کہہ دیا میں سلام کریں یا تیری رات کیوں ود دیئے سید وین کر کے آدھے ہکے گردہ جواب دے ویا مندری کی پھولے مرحبا جن سمجھ آئی ہوں لیہائے نکلیے صدقہ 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 جی میں لکھوری آگ کان جا سڑ دیئے جتے آگ بل دیئے عزادارو رو کے پیا دیئے کہہ دیا تیرے سامنے جھوٹ بولن تے دل نہیں تیری زبان چتنا سارے میرا دل کر دے میں چادر رہا ہوں تیرے نال مٹیاں تے بہ کر رو ہوں آدھی ایک کلڈی گیر دے جائے ماں میں محلے چھ بیٹھیا مشمر تے کھولی ہے میرے سامنے کربلا دے کہہ دیا دلو ٹالی گاٹھ لے کے آیا ہے آدھی ایک کہہ دیا میں امام حسین دی قسمے جب اگاڑ کھولی آئی ہے کہ مدریا آدھی اگلا منظر نہ دیکھا دو نکے نکے دو رنگ نہ دے تو رات لگی ہو یا تیرا کو لوہے دج جاتا نہیں دران دا نام آئے سکینہ مٹی پہ جھڑ پئیے زخمی کنا پہ ہاتھ رکھے آدھی ہے میں اکبر دی شادی کار ملوہ مرحبا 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 تھک نہیں اللہ واسطے مرحبا میرے مولا ہی نبی ہے قبول فرما جی میں لکھوری آتا جتے میری نگاہ انشاءاللہ برداشت کر لو منزل بلند کری ہے عزادارو انوے منظر بنی ہیں ہندہ دیئے کہہ دیا تیری زبان اچھ کوئی اثر ہے اللہ دینا تے دسا تیرا وطن کہہ دے سیدہ دے وطن دا نہ پوچھ مت شام اچھ دھیاں رول رنگنی آدھی اللہ دینا تے دسا سیدہ دے جگر سمال جدہ وستہ ہے تا میرا وطن مدینہ
جڑے 24 سالاں دے کڑیل جوان ہو مدینے دا نام آئے ہندا کرسی تو جھڑ پئیے آدی ادائیوں میں بڑا ظلم کر بیٹھی ہے تا میرے مولا سجاد وطن دا بچ دے جنا ماتم کرنا آدی کرسی پیچھا چھک لو آدی کہہ دیا ناراض نو وی تیرا محلہ کیڑے سید رات رو کیا دے محلے بنیا شمہندا دو قدم کا رکھیے قدمہ دیا تلا کیا دیا دسیا اکبر نو داری لکھیے او ماتمی جوان رات واد پئیے میں پاس مو کر کے آدھے میری اکبر کمار او تروڑ گیا میرا ہو گیا کما نتبائے سیدہ دے بازار دا ترنا مرحبا مرحبا میرا کوئی کمال نہیں ہے جب بابی محرم علی دیاں دھیاں سفر چندا تو جی میں لکھوری آتا ہاں میرے مولا انہاں دی ہائے قبول فرما کوئی جتھے پیاروں دے محمد دی دھی راوی ہوئے عزادارو لکھوری آتا انشاءاللہ پتران دا کو غم نہ ویکھو عزادارو گل ختم ہویا دی کہہ دیا مینوں اللہ دے ناں تے دسا میرے پیر دے پتر کتنے ہیں سیدہ دے منگیا دعا انشاءاللہ سجاد مرے گیا دادارو حقل مار کیا دی اچھا کہہ دیا میں راضیہ ہندہ زندان دے پر پئیے سیادہ دے نرازیں آدھی مجبوری بن گئیے اگلی گل مردہ تو نہیں کسے کہہ دن بی بی تو پوچھ دیا میری زاکری دیا اکھے رہنے آلیہ دے سامنے مٹی تے بہ گئیے ایک گل دی تائید کریا ہے شاگردہ جتنی عمر رسید ہوئے استاد دی آواز تو نہیں بھول دی آلیہ دے سامنے آکے پیا دیا دن بی بی پاڑی ہائے نکلیے بی بی زخمی سر چاہ کیا دیے جیئے میری تھی اوے جدا نمو کے پیر کیا دیے میں تا ہندہ شالا زینب آواز آدھا تیرا لہجہ زینب نال مرحبا مرحبا کربلا بنسی کربلا بنسی پنی ہوئی خیرات میں صدقے ہوں میں صدقہ ہوں آلی دیاں دھی ہو سکتے میری یا تیری آخری مجلس ہوئے مطا قبر دیا جاوے باری محرما باری محرم علی دیاں دھیاں تقریر دے شہر کو لواج لگ دیاں پیین تقریر دے او علاقین جتے اٹھنا ان ٹور سکتے ماتمی جوانوں گل ختم ہوئے بی بی آدھی آسنیان میں تیری شہر زینبا آدھی کیویں منا جے تو زینبیں میں قرآن لے آوا جدا علیہ کول قرآن پر دیا 15 قدم دوروں قرآن پرواد کر کے زینب دی جھولیت بن گیا آج میری مرضی ایک وین سنا وجہ تے علی دیا دھیاں دی مہر لگی ہوئی ہے آل گئی شام دی نگری جڑے لہندہ قرآن چاہ کے زندان دے بوہے پی آئیے حقل مار کیا دی اللہ دا کلام شاللہ بھول دیو اے زینب نہ ہوئے اے جوانو جی دے زینب بھول دیئے قرآن سر دے چھا قرآن دے بھارک بھارک چو آواز آیا انما یرید اللہ ہر بندے دی ہائے نہیں نکلنی ہے سطر تے ہر بندہ سمجھے کہ ذاکر حسینے تے کلا پرسے جا میں جی لکھوری آقا تسا حق ادا کی تکر تو آلیو میں دعا کر کے جاریاں ازادارو ہندن پک لگی ہے علی دیا دھیا شام آ گئی ہے میری ذاکری دوکا وینے آلیا نپ دے رہن ہندہ چادر لہا کے دربار علی پاسے دوڑیے اوے جوانو بھج دیویاں دیئے اپنے وال کھلے دیاں دیئے کھلے والا نازیو دربار چھندہ نے قدم رکھیا ہے جدید کمینہ شرابی اپینہا چنہ دے کیا دہندہ میری خیرہ تو دے تیری چادر دے بگئیے اوہ جوانو جدہ خیرہ کا نام آیا ہندہ موت پیٹ کیا دیئے ہوئے لے خیرہ کا آئیو کن کئی آیا اوہ جدہ آئی آئی بھی زہرہ دی بازار دے بچا مطب تو سپے اتے ملکہ شرہ مہیا دی رو گیا دیے تو ساچا در لہلی مرحبا مرحبا تھک نہیں اللہ واسطے تھک نہیں اللہ واسطے زندگی دا کوئی پتہ نہیں آمیر نالک منزل ودھا مدن کوین سلام ازادہ روئے ظالم تازیانہ چاہے ہندہ نو پہلا تازیانہ لگ جائے
زندہ نل مو کر گیا دی آلیا گوار میں دھی مریندی پہ یہی تینا پتران دے نالید دوریے دیوے مام محلد دوریا بی بی آگے ہندہ دے جھان پہ یہ بی بی آگیوں کمینا میرے پتر کھلوتے نہیں میری دھیر نمہ آئے آئے نہیں سمجھا دوسرا جملہ ازاداروں سے لے حرام یاد ہے آلیا میں ہندہ نو بھی چھڑے نا تیریاں بھی رسیاں لہنا اتھے میں نے پھرا دے خون دے معافی لیت دے معافی بنا میں ترپیے آلیا جزید علوے کے آتیے ایس تک نہیں چیڑا پاچ دے سی او میرے ویر گری بیٹا خونے میں نو محشر ویچا جی بسم اللہ کر آلیا رو کیا تھی ایک ہی تک نہیں جیڑا پچ ویسی او میرے ویر گری